بیت دا درد رکھو، غم رکھو، اور اس اکھ نو میں لکھاں سلام پیش کرنا، دوے ہاتھ سر تے جوڑ کے سلام پیش کرنا جیڑی اکھ اہل بیت دے درد وچ روندی ہے۔ کچھ چیزاں جڑیاں نے سانو سنیاں نو شیعاں نو سارے سمجھنیاں چاہیے، وہ میں تانوں سمجھانا چاہنا۔ مثال دے طور تے اللہ نہ کرے تیری دھی بہن ہوے، اللہ نہ کرے دشمن وار کرے، اللہ نہ کرے تیری دھی بہن دیاں چادراں کھچ لوے، اللہ نہ کرے او دا سارا کوئی اجڑ جائے، گلی گلی بازار بازار کوچا کوچا محفل محفل دکان چراہا ہر جگہ تے بہ کے کوئی دوسرا تیرا یار بیلی اٹھ کے آکھے کہ دی بہن نے جو وین کیتا ہے اجڑ گئی میں بابا، ککھ نہیں رہا بابا، لٹ گئی بابا، تو دس جے او دا کوئی بھرا جیوندا ہویا تینوں بولن دے گا؟ سمجھو گجرو بادشاہ جے تواڈے نال انج ہو جائے، اللہ نہ کرے انج ہوے، کیا تسی اے گل گوارا کر دیو کہ تواڈی بہن دی یہ گل کوئی تواڈا یار انج بولے کہ جدوں تکلیف آئی میرے بیلی دی ہمشیرہ نے انج وین کیتا اجڑ گئی بابا، لٹ گئی بابا، ککھ نہیں رہا پلے بابا؟ نہ اے جملے بولنا اونا سیدہ بادشاہاں دے صبر دی توہین ہے، اونا دے استقلال دی توہین ہے، اونا دے عدم دی توہین ہے، اونا دے عظیم نظریہ دی توہین ہے۔ کیوں؟ سید بادشاہ کربلا لے بادشاہ او مظلوم آئے پر مجبور نہیں آئے۔ اے جملہ تو انہوں میں پھر سمجھانا چاہنا، مظلوم آئے پر مجبور، مظلوم آئے سباب جزیدی بنے نے، لعنت انہاں دے نصیب چاہیے، ظلم انہاں کیتا ہے۔ اے سید بادشاہ مظلوم آئے، سید مظلوم ہو سکتا ہے، سید ظالم نہیں ہوندہ، سید مظلوم ہو سکتا ہے، ظالم نہیں ہوندہ۔ او سید مظلوم آئے پر مجبور نہیں آئے، کیوں؟ سیدہ بادشاہاں دا اوتھے امتحان ہویا ہے تے بڑا وڈا امتحان ہویا ہے۔ جی میرے کو پوچھے ایڈا وڈا کسے دا امتحان نہیں ہویا جڈا وڈا نبی دیاں دوتریاں دا امتحان ہویا ہے۔ کیوں وڈا ہویا ہے؟ اللہ دسنا چاہندا ہے جویں گھر اونچا ہے ایویں امتحان بھی اونچا ہے، جویں گھر اونچا ہے اوویں امتحان بھی اونچا ہے۔ امتحان ہے، امتحان دے وچ پرچہ حل کر کے نمبر لئی دے نے، ایویں خالی پرچہ چھڑ کے تے اتلیاں نہیں آکھی دا سانو پاس کر دیو، او امتحان ہے نہیں دی۔ اوتھے حسین پاک نو ہر والے دن آزمایا گیا۔ جے طاقت دی گل کرو تے میاں صاحب فرماندے نے، اینج نہیں جے فرماندے جن دا تسی پہ سن دے ہو، مینوں پتہ تسی تھک بھی گئے ہو، مینوں پتہ تسی اک بھی گئے ہو، کیوں ساڈے بندے دین دے معاملے تھک جاندے نے۔ ایتھے 3 گھنٹے دی کوئی انڈیا والی فلم لگی ہوندی تے کسے بندے نے لت بھی نہیں لانی ہے۔ اور سیدہ بادشاہاں ذکر ہے، میاں صاحب فرماندے نے ہوندی طاقت زور نہیں لایا تے بیٹھے من رضائی، دنیا اتوں پیاسے ٹر گئے دین دنی دے سائیں، مجبور نہیں آئے۔ میرا حسین اگر ایڑی ماردا خدا دی قسمیں میں منظر شاہ دا عقیدہ ہے اللہ نے جنت دیاں ساریاں نہراں دے کنیکشن میرے حسین دیاں قدماں دے نال جوڑ چھڑنے آئے۔ فرات تے کوئی دور شے ہی نہیں، جناب تے دور ہی نہیں، اے دنیا دے سمندر تے نہراں تے پانی اے تے شے ہی کوئی نہیں۔ میرا پیر حسین، میرا مولا حسین، میرا بادشاہ حسین، میرا دادا حسین، میرا پاپا حسین، اگر آپ قدم دی ایڑی مار دے تے اللہ نے جنت دیاں نہراں دا منہ حسین دے احمیاں ول کر دینا ہے۔ مجبور نہیں آئے، مظلوم آئے، مجبور نہیں آئے۔ اے اوتھے آکھی دا جڑا مجبور ہوئے تے مجبور کر کے ماریا گیا ہوئے، اوتھے آکھی دا اجڑ گئی بابا، لٹ گئی بابا۔ لیکن آج بھی میں تاریخ اسلام پڑھنا آیا، آج بھی میں کربلا دا منظر پڑھنا آیا، آج بھی میں سیدہ زینب پاک سلام اللہ علیہ آپ دی آخری درد بری کہانی جدوں پڑھنا آیا، جدوں آپ نے اپنے بھائی جان دا جسم اطہر ویکھیا ہے کہ آپ دے جسم اطہر دے اتے گھوڑے دوڑا دیتے گئے نے، آپ دے جسم اطہر
پتھر دا مسلا کر دیتا گیا ہے آپ دا جسم اتھر تاڑ مبارک لہدا پیا ہے آپ دا سر انور نوکے نیزہ تے زوارے یا اپنے نانا پاک دی بارگاہ دی اندر التجا کیتی ہے یا رسول اللہ یا حبیب اللہ ایک ہونا ہے آپ دی امت نے کی حال کیتا ہے میرا بھائی حسین آج بغیر کپڑیاں دے لیٹے ہے آپ دے جسم نو مسلا کر دیتا گیا ہے انہیں چادر پائی ہوئی ہے اپنے شہادت والے خون دی چادر پہنی ہوئی ہے اللہ اکبر لیکن ایک بھی ایسا جملہ نہیں بولیا اے میرے نانا جی آج زینب اجڑ گئی آج زینب لٹ گئی ہے نانا اللہ میں تیری رضا تے راضی ہاں جے تو حسین لے کے راضی ہیں تے میں بھی راضی ہاں اس وقت انج دے نوے نہ لایا کرے انج دے کلمات نہ بولیا کرے سانو سیدہ نو بڑی تکلیف ہوندیا سیدہ نو بڑی تکلیف ہوندیا جدو سیدہ بادشاہاں دی گل آوے انجا کیا کر اے زمینے کربلا تیرے نصیباں نو سلام اے زمینے کربلا تیرے نصیباں نو سلام تیرے تے ستے ہوئے سارے شہیدانو سلام مل کے آلو تیرے تے ستے ہوئے اے شہید کربلا میں آپ دا غلام میں آپ دا ادنا آدم میں گندہ مندہ بندہ آج گواہ بننا یا جیڑا بندہ آپ نو سلامی پیش کرے قیامت آلے دیاڑے او دی شفاعت بھی فرمانا نانے دی جنت بھی لے کے دینا سارے مل کے آہلو کربلا وچ ستے ہوئے سارے شہیدانو سلام اے زمینے کربلا تیرے